غلام یہ رسول میں جہون عشق مصطفیٰ جہون عشق مصطفیٰ دیکھو جی اسمان دے ہوتے اللہ علیہ اسمان دے ہوتے بدلی دے نالا اللہ علیہ ہڑویا سارے زیارت کرو تے دیکھو اپنے محبوب دے ملاد دے دن اللہ پاک سانو کی اس طرح نہیں ہوشیاں داستا ہوئے پیا سارے نالی اکی یوردہ